واہ واہ ہے دل دریا ہے کاغذاں دی بیڑی ہے مکوڑا ملا ہے لوگ چڑھتے پین ساری سلاح ہے قبیلی ستی پئی ہے اور سراں دی ڈتی پئی ہے ول وشو دی پٹ دی پئی ہے جو اجاں سراں دی جھکی پئی ہے قبیلی ٹوری سیل تے کر کے لمبڑے ہاتھمیاں نالوں شودا ہاتھی لنگیا دب کے مارو لاتمیاں ہاتھی دل وچ آکھیا اتھوں نہ لگساں واتمیاں آکھوئے ہاتھیا ہن توڑی بھگاں لتاڑے نی اج جوان دتی ہے ماتمیاں شالی شاہ اتھاؤں بچوا تیرا آن ونڈے ساں باتمیاں زی شان مہربان قدردان آن بان جہان خان باغ بوستان نال دوستان گل نال گولے پھول نال پھولے کاشماں پریے دیہاں دی چوکیے خالی ہو ہوا ہے اللہ وڈا بادشاہ ہے چھام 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 گھوڑا آ گیا میدان چاندی دا ہنہ سونے دی لگام نہ ایک لقمہ صبح نہ 100 لقمے شام نہ ایک یار پختہ نہ 100 یار خام اگو لنڈی کاونی پچھو لنڈا کان چھ گلولا ماریا راوی تے چنہا بیر کمارا لاکڑا تے کیر کیر پون رواں کان دا بننا چوکنا تے توتے دی بنی باں ایڑاں بیڑاں غیر گویڑاں جیا کھو تا کسے دا من چھڑا جی میں جی نال دشمن مرنے پیٹ دی پیڑ نال جی وی نہ مرن توت مرن ساوی ہری نال جی نال جی جناب تواڈے منہ درود تواڈے منہ گلاب گال گالے گال مثالے گال تے ٹکے پہ لگ دن گال کان دے کے سنی گال تا مذکورے سچے یا کوڑے پر میں سنی ضرور ہے اللہ اللہ سچا دی خیر تے جاگ جاندا بھلا حکم ہے خدا دا خدا دے رسول دا کرنا پاک پروردگار دا رحم اللہ دیدار درویشاں جنہ کو تقوی رب دا انہاں کو رزق ہمیشہ پلے رزق نہ بدھن ہرگز پکھی تے درویش جنہ کو تقوی رب دا انہاں کو رزق ہمیشہ دل نال دل راہ نال راہ مارکا ہے کا بادشاہ بادشاہ تا پلہ ہے پر ایک ٹوٹے زمین دا بادشاہ بادشاہ تا اللہ ہے پر ایک ٹوٹے زمین دا بادشاہ مارکا اگلے وقت میں 12 کوہاں دی بادشاہی ہوندی آئی اچھا 14 کوہاں تے ڈیوا بلدا حق سچ دا زمانہ ہر پاسے سچ دا نور آئی تے برائی گھوڑ پور آئی ہر شخص محبت تے پیار دا دیوانہ برائی گھوڑ پور آئی اچھا کوڑ دے منہ وچ دھوڑ آئی بس مارکا ہے کیو جے ملک تے کیو جے بادشاہ حکومت کرے گا اون بادشاہ دی بادشاہی وچ ہر پاسے امن امان آئی بادشاہ لاجپال آئی دریا خوشحال آئی این بادشاہ دا نا اویں تا دلاور بادشاہ پر اپنی فیاضی تے سخاوت دی وجہ تو اپنی رعایا وچ سلطان فیاض دے نام نال زیادہ مشہور آ سلطان فیاض کو پھلاں نال بہت محبت ہے بلکہ عشق آ سلطان فیاض رنگ برنگے خوشبودار پھلاں نال بہت شوقین آ بہت پیار کریندا ای پاروں سلطان دلدار اللہ دی کائنات وچ فیاض پھلاں والے دے نام نال زیادہ مشہور آ تے جانا پہچانا ویندا سلطان فیاض پھلاں والا شکل صورت اچتا ہے واجبی جہاں انسان آ پر ان دی سیرت ان دی صورت تو 1000 درجہ بہتر آئی اتے ان دی سیرت پھلاں والی کار خوشبودار آئی ایک جڑے خدا دے سبے جڑے خدا دن جو ان دے دربار وچ ایک عیال دال کالے رنگ دا بڈھڑا حاضر تھی کے آکھن لگا سلطان فیاض پھلاں والا بادشاہ میں تیری سخاوت دا چرچا تے تیرا نام سن کے تیرے دربار وچ آیا میں غریب ہاں عیال دار ہاں بڈھڑا ہاں میری شکل صورت بھی ایڈی چنگی کوئی نہیں کمزور ہاں اچھا کوئی بھی ذریعہ معاش ہی نہیں صرف اللہ دی ذات دا سہارا ہے بڈھڑے دی گال سن کے سلطان فیاض پھلاں والا آکھن لگا میاں بندہ رب دا سونی ذات تا اللہ سہی ہے آکھ منگ کیا آکھنا چاہنے کیا منگنا چاہنے بڈھڑے آکھیا سہی میں در در دی بھیک منگن تو پینن دی بجائے محنت مزدوری کر کے اپنا تے اپنے بالے بچے دا پیٹ پالنا چاہنا وہ میں کمزور نہ تو بڈھڑا پر میں اپنے ہتھ نال کما کے رزق حلال اپنے آپ کو تے اپنے بالے کو کھوانا چاہنا کیوں جو سیانے آدن القاسب و حبیب اللہ مزدور اللہ دا دوست ہے ای پر سائیں دے دربار وچ حاضر تھیاں جے تساں اپنے فلانے باغ دا ایک سکا ہویا آم دا درخت دا بوٹا پودا میں کو تا کرو تا تو میں او کو کپتے انہاں سکیا لکڑی ویچ کے کچھ رقم حاصل کر کے کوئی یہ جہاں کاروبار شروع کر کے اپنی حالت سدھار کے سائیں دے سر وقت کو دعائیں دے رہا تھا بس سخی بادشاہ میرا یہ سوال ہے ان غریب بڈھڑے سائل دا سوال سن کے سلطان فیاض پھلاں والے کو پھلاں والے اون باغ دا او آم دا درخت کپن دا سکا درخت کپن دا یہ کو اجازت دے دی تھی تے بڈھڑا بادشاہ کو ڈھیر سارے دعائیں دیندا گھر تو روانہ تھیا اتے گھروں آ کے کہاڑا چاہتا ول بسم اللہ پڑھ کے باغے چایا اون آم کو کپن کی تے تیار تھی گیا پہلا ٹکا مارا دوجا ٹکا مارا اتے ول جھیڑے ویلے آم کو تیجا ٹکا مارا تا ٹی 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 ٹیاں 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 کریندا ہویا ایک طوطا اون آم دے گڑبول چوں ابر کو نکتا تے آکھا لگا اے حضرت انسان میں تیرا کیا قصور کیتے جو تو میرے گھر تم بے گھر کریندا پے آم دے گڑبول میرا گھر ہے میرے ہی گھر وچ میری توتی موجود ہے
اچھا میرے دو چھوٹے چھوٹے معصوم بچے بھی ہیں، مہربانی کر میرے اتنے طرز کھا، تیرے ہی ظلم تو میں مارا برباد ویساں، تباہ برباد سی ویساں، این ٹھکانے دے علاوہ سر لکاؤں نے کیتے بیا میرے کو کوئی ٹھکانا نہیں، کوئی گھر نہیں، اے ظلم نہ کر۔ اچھا میاں بندہ رب دا اے دس جو اے درخت تو کپیندا کیوں ہے؟ تو تے دی فریاد سن کے بڑھڑے آکھیا او یار میں بھی ایک مجبور انسان ہاں، بادشاہ دی اجازت نال آمدہ درخت کپ کے میں انہاں اے سکیاں لکڑی بازار وچ اساں اتھوں جڑے پیسے مل سن تے انہاں دا دال اٹا گھن کے شام کو اپنے بکھے بالاں دا پیٹ وان بھرے ساں۔ تو تے میاں تیرا ساڈا دکھ سمجھائے، تو اپنے گھر تے اپنے چھوٹے چھوٹے معصوم بالاں تے اپنے کنبے کی تے فکر مند ہے، تے میں اپنے بکھے بالاں دی بھوک نہیں برداشت کر سکدا۔ میں کو رقم دی ضرورت ہے، میں اب ضرور کبے ساں، میں کو نہ روک۔ سیانے آدن غرض مجنوں بے غرض دیوانہ، بوڑھڑے دی یہ درد بھری کہانی سن کے تو تے گیا یار ہر مشکل دا کوئی نہ کوئی حل موجود ہوندے، یہ بندہ عقل تو پیدل نہ ہوئے تو مشکل نہیں رہندی، حل تھی ویندی ہے۔ گال ہے ایندا حل کوئی سوچ تے میرے نزدیک تے ایندا حل اے ہے جو تو میں کو پکڑ تے بازار ویچ۔ بوڑھڑے آکھیا واہ بھائی واہ، وہ توتے دا توتا نہیں ہوں اور کھمبے دی مٹھ میں کو تیرا مل سی کیا سی جی وہ گل تھی نا جی میں جو سیانے آدن گنجی کیا دھوے کیا نہ پیڑے، تیری اوقات کیا ہے، تیرا مل سی کیا؟ بوڑھڑے دی گال سن کے توتے آ گیا تیری گال بھی ٹھیک ہے، میرا یہ مطلب رہا دراصل گال یہ ہے بازار میں جڑا شخص میری قیمت پوچھے تا تو اے آکھی جو اے میرا عجیب و غریب وکھرا توتا اپنی قیمت آپ کرے سی، قیمت تو نہ نسی اپنی قیمت میں آپ دسے سا، میں گاہکا نال آپ بلوے سا، گال بات میں آپ کرے سا، بس مارتا بوڑھڑے درخت کپڑ بند کر دیتا تو والو توتا پکڑتے پنجرے بند کرتے او کو ویچن دی خاطر بازار چا گیا اتے والا ہو کر دیتا بھئی توتا بھی کہو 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 اے ہو کے نہ کرا اتے ول کیا تھیا او اتفاقاً او بازار وچ خود سلطان فیاض پھولا والا بھی موجود آ او ہو کا سنا سن کے بادشاہ توتا دی قیمت پوچھی بوڑھڑے گیا توتا اپنی قیمت آپ کرے سی اے سن کے بادشاہ حیران تھی گیا کرے پکھیری اپنی قیمت آپ کریں کچھ سوچ کے بعد تو قیمت پوچھی تو کیا حضور بادشاہ سلامت خضر دی عمرہ ہوئی میری قیمت 2000 روپے بادشاہ توتا بوڑھے کو 2000 روپے مل کے نکتا اچھا والا اپنے محلے چ آ گیا بادشاہ دی ملکہ بہت خوبصورت آئی مگر سخت مزاج تند خود تے بد اخلاق تے لڑاکی آئی یہ وجہ آئی جو بادشاہ اپنے محل وچ اے ملکہ اپنے محل وچ آنج پانج راندے ہیں ملکہ دی بد مزاجی تو بادشاہ تے رہایا تو تھوک تنگ آن وقت پاس کرنے دی خاطر اے بادشاہ کئی مہینے باہر لاتے جنگل شکار کھیڈتا رہ ویندا یا توتے نال دل بلیندا رہ ویندا اے توتا ان دی تنہائی دا دوستا سنگتیا ایک جاڑے خدا دے سبے جاڑے خدا دن جو بادشاہ شکار کھیڈن ونجن لگا تا او توتا ان دی ملکہ اپنا دل بلاون دی خاطر بادشاہ تو منگوایا تے اپنے محل وچ رکھ دیتا روز ان کو میٹھا گالی سن دی ہوئی اتے سچے گھیو جا چوڑیاں کٹ کے کھویندی رہی توتے نال پیار کریندی رہی مارکا ملکہ کو اپنے حسن تے بڑا ناز آ بڑا مان آ بڑا فخر آ بڑا غرور آ ایک روز توتے کو آکھن توتے تو پوچھ دی جو میاں مٹھو این جاگ جہان وچ لس جو میرے کولو کوئی بیا سونا بھی ہے توتے آ گیا ملکہ واہ بھائی واہ این دنیا وچ تیرے کولو بیا کوئی سونا کوئی چھی سکدے ملکہ خوش تھی ونجیا اے ملکہ روزانہ ایو سوال کریندی رہی اتے توتا ایو جواب دیندا رہیا جو ملکہ تیرے حسن تے سنابدا کوئی ثانی نہیں جواب نہیں ایک جارے خدا دے سبے جارے خدا دن جو ملکہ توتے کو گھیو دی چوری کھوا کے آکھن لگی میاں مٹھو اے دس یہ دنیا میں تائیں کہیں بے کوئی میرے کو ود سونا ڈٹھے روز دے یہ سوال تو ہکے سوال تو توتا چڑھ گیا چیڑوا تھی گیا تنگ تھی گیا تے آکھن لگا ملکہ جے سچی گال پوچھ دیے تاں گال ہے جو تو سونا دی جچاں دی جوڑی نے اپنے حسن تے گھمنڈ تے غرور نہ کر اللہ دی کائنات وچ بھلو بھلی دا کھیل جاری ہے ایک بار تو چڑھ دو چڑھ دین تو کیا شے وڈائی نہ کر نہ سونے لوکاں تا علی کار تو سونی ہے اتے نہ تیری سیرت سونی ہے میرے بادشاہ دے تو لائق ہی نہیں جے سچی گال پوچھ دیے تا تو تے دی گال سن کے ملکہ جل بوجھ گئی تے آکھن لگی جے کر تیرا واس لگے تا تو اپنے بادشاہ کو کوئی میرے کو چنگی سا پڑھنا خیر اے تو عمر تھی سی جڑے ویلے تو زندہ ہو سے جڑے ویلے جیندا رہ سے ملکہ نوکرانی کو چھڈ کے آکھیا ای بد وقت گستاخ توتے کو بازار وچوں فلاں نے کسائی تو کوہایا ایندا کیما بنوایا میں ایکو سچے گھیو دا چوڑا کھوایا ہیں پالا ہے موٹا تازہ ہے میں والی دا کیما خود تال کے کھاسا تا میرے انتقام دی بھابوسی
جلدی کر دیر نہ لا. بس مار کا نوکرانی تھڑک دی کمب دی پنجرے سمیت پنجرے کو چاک بازار چائی کسائی دی دکان تے آ گئی تے نوکرانی کسائی کو ملکہ دا حکم چھڑایا. کسائی توتا سنان گتا جو اے ساڈے بادشاہ دا توتا ہے. شادی دی گال سمجھ گیا, ساری گال سمجھ گیا, بڑی ہوشیاری نال بادشاہ دا توتا کسائی ایک پاسے کر دیتا اتے آپ نے توتے دا کیما بنا کے نوکرانی دے حوالے کر دیتا. وال توتے دا کیما کر کے اپنے انتقام دی اون بھات تل کے کھا گئی تو انتقام دی بھا بجائی. اون کسائی ساری صورتحال اپنے تک محدود رکھی اتے او توتا چاہ کے اپنے چوبارے دی باری وچ رکھ دیتا. توتا مونجھا ماندا شکار تو فارغ تھی کہ اون گلی وچ ایک جڑے بادشاہ دا گزرا تھیا جو چوبارے دی باری وچ دیکھتے بادشاہ تے توتے دوہے ایک ویب سنان گتا. کسائی دی دکان تے بادشاہ آ گیا. کسائی بادشاہ دا توتا بادشاہ دے حوالے کیتا. توتا چاہ کے بادشاہ اپنے محل وچ آیا. توتے تو حال حویلا پوچھا بھئی تیری کیا منزل تھی ہے. توتے ساری رام کہانی سنائی. اچھا آخر لگا بادشاہ سلامت ملکہ دے لیکھے میں مر چکا, میں مر گیا. او میں کوئی مویا ہویا سمجھیے, او میرا کیما کر کے کھا چکی ہے, پر اون اپنا انتقام میں تو گھن کے دے جیندی او ظالم قتل حقدار نہ ہے. پر ہوں میں تو حق کو یاداں عرض کرے نا جو ایو جی ملکہ کروں تو سن بھلی چنگی ہے. یہی بد اخلاق ہے, ظالم ہے, اپنی صورت سے مان کریں دیے, فخر کریں دیے, جیندے وچ کوئی چنگی سیرت والی تو گال ہی کوئی نہیں. ہوں میں اپنے دل نال وعدہ کیتے تے تو کو ہاتھ بات کیا عرض کرے نا تو بات تو کو گل بادشاہ دی سونی تے من مونی پھولا شہزادی پر نینا جن صورت چند تو زیادہ سونی ہے تے ان دی سیرت دا کوئی ہم سم نہیں. انکار نہ کرے. اچھا خدا حافظ. اے آکتے توتا اڑ پیا اڑدا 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 گل بادشاہ دے محل وچ آیا. بادشاہ نال ان دی جھی دے پھولا شہزادی دے رشتے دی گال کیتی. اے عجیب و غریب قاصد دیکھتے گل بادشاہ سلطان فیاض پھولا والے کو اپنی جھی دا رشتہ پھولا شہزادی دا رشتہ دیون تے تیار تھی گیا. وعدے دے مطابق وہ توتا اپنے بادشاہ کو نال لاتے دیتے بوہے تے آ گیا. سلطان فیاض پھولا والے شہزادی تے پھولا شہزادی دی شادی تھی گئی. بادشاہ اپنی کوار کو اپنے پچھوں بیل بلا کے گھوڑا اپنے گھر تو سیدھا کیتا. گھوڑا سفر آندا کریں دے توتا اتوں اڑداں دے اتے بادشاہ دی شادی دا خوشیاں آندا منیں دے تے توتا جھمرا مرنا دے. توتے کو ترے لگی. توتا ایک پگوں تے لہ پیا اتے پانی پیون پے گیا. بادشاہ تے پھولا شہزادی دا گھوڑا اگا نکلتے شام کو ایک جنگل میں داخل تھیا. بادشاہ آرام کرنے دی خاطر رات کو جنگل قیام کیتا. رات گزر گئی, دے تھی پیا, بادشاہ جاگیا تاں دے تے کیا دے گھوڑا غائب. گھوڑے دی تلاش بادشاہ روانہ تھی گیا. پیرا دریا دے پار ویندا, دریا عبور کر کے بادشاہ ایک بے شہر داخل تھی گیا. شہزادی کافی انتظار دے بعد بادشاہ دا پیرا چنے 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 او بھی دریا دے پار اون اجنبی شہر پہنچ گئی. تقدیر آپس دا بھی چھوڑا پا دیتا. توتا انہاں کو گلیندا گلیندا اون جنگل وچ آیا. گھوڑے بادشاہ تے ملکہ دے نشان دیکھتے اون بھی انہاں دی گول وچ دریا, او بھی انہاں دی گول وچ دریا دے پار آ گیا. کافی تلاش دے بعد میاں مٹھو ملکہ بادشاہ تے گھوڑے کو شہر وچ مختلف لوگاں دی خدمت کرنے دے گیا. ملکہ کو بادشاہ دے لنگر یا روٹا پکیندا ہوا ڈٹھا. ایک جارے ملکہ دریا تے کپڑے دھون آئی, اپنے گازا چندا نہار لہا کے دریا تے سر دھون لگی. اتے اے توتا او چندا نہار چپ کر کے جھٹ مرندا چونجت پیندا اپنے بادشاہ دے کول آ گیا. جڑا جو فقیر میں حال لیر کتیراں کپڑیاں وچ کہیں دے ڈنگر کھڑا چریندا. وقت آ گیا, وقت پیا بادشاہ کو جٹی کون بیچاری. بادشاہ توتے کو سنان کیتا. توتا کہنے لگا بادشاہ پریشان نہ تھی, اے چندا نہ رہی ای کو ویٹ پٹا اپنے کیتے اتے اپنی ملکہ کیتے علماء والے قیمتی شاندار کپڑے بنوا تے فلانی جاتے فلانے بندے کولو سارا گھوڑا بھی موجود ہے. ان کو رقم دے کے وہ گھوڑا بھی مول گن ان کو دو چار جا رہے طاقتور راتب کھوا. پریشان نہ تھی, سارے تھوک مل گئے ہیں. اے امتحان آ اللہ تھا کو امتحان تو ہاکو تو میں کو کامیاب کیتے. ادھر بات تو تے پھولا شہزادی نال ملاقات جڑی تھی بادشاہ دے لنگر جا روزاں بیٹھی پکیندی آئی تو او دے کیتا ول تو اندے کولو پہنچا. ول او گھوڑے کول پہنچا جڑا جو ایک تانگے والے دے کولا توتے گھوڑے دے کان وچ کوئی خزر پزر کیتی, کوئی گال کیتی. جے کو سن کے خوشی تو گھوڑا زور دا ہڑک ماری گھوڑے اتے ول سلطان فیاض پھولا والے ای گھوڑے کو ملوں گھن کیتا. بس مار کا کو جانے دی تیاری دے بعد پھولا شہزادی کو اپنے پیچھوں بیل بلا کے اپنے گھر دو سلطان فیاض پھولا والا روانہ تھی پیا. اتے گھوڑے دی رفتار نال توتا بادشاہ دے سر دے اتوں پرواز آندا کرن دے منزلہ مرینے پندھاری کپینے. بادشاہ اپنے ملک داخل تھیا والا اپنے شہر تے اپنے محل وچ داخل تھیا. بادشاہ دی آمد تے ان دی نویں شادی دی اطلاع پہلے ان دے ملک پہنچ چکی آئی. لوکاں شاندار استقبال کیتا. لاما والی سیج تے بن کے بادشاہ بہ گیا. پھولا شہزادی بادشاہ دے پیچھوں پھولا شہزادی بھی
بادشاہ دے نال شاہی پلنگ تے بہ گئی. شہزادی بادشاہ دے پچھوں شاہی چوبارے جا پوڑیاں چڑھن لگی تا اون دی جُتی دا ایک پولا ایک پیدار پہلی پوڑی تے لائے پیا ڈھائے پیا. گھوٹ کمار ون کے رنگیل پلنگ تے بہ گئے, رامے والی سیج تے بہ گئے. ان دے بعد پہلی ملکہ جڑی جو ہائی پئی پہلے اون کمار کو دیکھن دی خاطر آون لگی تا اون سونے دے تاراں والی جُتی دا پولا پوڑی تے ڈٹھا او کوئی تاتا تے وال اون چوبارے دے گھوٹ کمار کو دیکھ کے آکھن لگی پھلا شہزادی کیڑی بے پرواہ ہے, ایک کنوار وچ کیڑی بے پرواہ ہے, او کو اپنی جُتی دی بھی پرواہ نہیں دی. اے آکھتے اون دی دید اچانک چوک تے پئی آکھن لگی اوے بدبختا اجن تو جینے تو تے آ گیا ملکہ مارن والے کو بچاون والا بڑا طاقتور ہے, میں تے کو بدلا گھن گئی. میں تے کو کیا ملکہ اپنے حسن تے مان نہ کر, تو تا سونے دی جُتاں دی جوڑ بھی نے ہن چاچی کنی نا جُتی جوڑی کری ہے نا. اتے ملکہ حقیقت ہے جو رنگ روپ تے شاندار نقش نگار تے تکھے نقشے سنپ نہیں ہوندے. اصل سنپ تا انسان دی سیرت, اوندا عمل, اوندا کردار ہوندے, محبت, پیار, خوش اخلاقی, چنگا رویہ, وفاداری. جی میں اپنے مالک نال وفاداری کیجیے, میٹھا بول چال. جی جو تیرے وچ کمی ہے اے دیکھتے پھلا شہزادی تے صورت, اے دیکھ پھلا شہزادی دی صورت جیویں صورت ہے اوویں سیرت ہے. ان دی سیرت وچوں بھی پھلاں دی خوشبو آندی ہے. تے اے گال سن کے ادھے منہ چو پھول چڑھ دین. میں مٹھو دی اے گال سن کے پہلی ملکہ آکھن لگی میری غلطی ہے, میں منی کھڑی ہاں, میں غرور دی سزا چاہتی کھڑی ہاں, میرے تے پہاڑ پہ چکی ہے, تائیں سچ آکھے میں معافی منگدی کھڑی ہاں. آئندہ میں اپنے رنگ روپ سنب دے نال نال سیرت وچ بھی سنب پیدا کرے ساں. بس مارکا میاں مٹھو تو وڈی ملکہ آپس یہ رپڑا گتی بیٹھن تے اساں انہاں دا قصہ چاہتی بیٹھے.